لمن له الحمد في الحمد من الحمد حمدا بالمجد والكبر حمدا حميدا مجيدا تمهيدا تفريدا توحيدا حمدا بصفاته العليا حمدا وصفا بصفاته الكبرياء نسلم ونصلي على سيد الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الكائنات ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده حتما وختما بالنبوة والرسالة أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين اللہ جل جلالہ نے کائنات انسانی واسطے انبیاء علیہم السلام دا عظیم اور ضخیم قسم دا سلسلہ جاری فرما کے اپنی پیدا کردہ مخلوق جن و انس واسطے اللہ نے عظیم احسان اور انعام فرمایا، مگر سب تو زیادہ انعام اور احسان اس امت تے ہویا اور انہاں افراد تے ہویا، انہاں لوگاں تے ہویا جنہاں دے حصے وچ حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم نبی بن کے جنہاں دے حصے وچ تشریف لائے۔ چنانچہ اللہ دے ہر سچے اور سچے پیغمبر نے
اپنے اپنے دور مقدس دے اندر اپنی قوم نو، اپنی برادری نو، اپنی امت نو جو پیغام پہنچایا، اس پیغام پہنچاون دے اندر ہر پیغمبر نے دکھ اور مصیبت دا سامنا کیتا، مگر تمام قسم دے مصائب اور آزمائشاں اکٹھیاں کیتیاں جاویں تو وہ ساریاں مصیبتاں اپنے سر تے اٹھا کے اللہ دا اگر پیغام 100% پہنچاون دا حق ادا کیتا ہے تو وہ صرف حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے۔ اس واسطے اللہ پاک نے تسلی دے طور تے پیغمبر نو اس دور وچ گزر رہے ہن تے اللہ فرمایا ان اللہ فإن مع العسر یسرا، کہ میرے پیغمبر ہر تنگی جتھے بندے نو سامنے آسی وہ بندہ تنگی نو دیکھ کے گھبرا نہ ونجے، اس تنگی نال میں آسانی بھی نال بنا رکھی ہے۔ اگر کسی واسطے دکھ اللہ نے منتخب کیتا ہے، دکھ او دے حصے وچ لکھیا ہے فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، اس دکھ نال اللہ نے بندے واسطے سکھ بھی لکھی ہے۔ میرا پیغمبر گھبراونا نہیں، صبر دا دامن بھی نہیں چھوڑنا، جتھے تنگیاں ہو سن، جتھے دکھ ہو سن، جتھے مصیبت ہو سن، اس دکھ دے مقابلے وچ اللہ دے طرفوں سکھ بھی ہو سن، اور بعض اوقات سکھ اللہ ایسا دیتا ہے کہ بندے نو پچھلے سارے دکھ ہی اللہ بھلا کے رکھ دیتا ہے۔ چنانچہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے جتنے دکھاں دا سامنا کیتا ہے، جتنیاں پریشانیاں اللہ دے پاک پیغمبر نے اپنی زندگی مقدس وچ اٹھائی ہیں، اس ہر پریشانی دا علاج اور ہر دکھ دا علاج اللہ نے محمد دا معراج بنایا۔ ہر دکھ دا علاج پیغمبر دا معراج بنایا۔ اس معراج وچ اللہ سارے صدمے دھو چھوڑے، اللہ ساریاں مصیبتاں روڑ چھوڑیاں نے، اور ساریاں آزمائشاں نو اور سارے امتحاناں نو اللہ نے نبی دے معراج دے بدلے انعاماں وچ تبدیل کر دیتا ہے۔ جتھے امتحان آیا اللہ نے اتھے محمد پاک واسطے انعام بھی نال رکھیا، بصورت انعام اور بصورت علاج اللہ نے آمنہ دے لال نو معراج والی رات عطا کر کے سارے دکھاں تے صدمیاں دا مداوع کر دیتا۔ تا اللہ فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ نے فرمایا اسرا، میں آپ اللہ نے اپنے محمد رسول اللہ دے دل نو خوش کرن واسطے اپنے پیغمبر دے وجود وچوں دکھاں تے درداں دیاں تکلیفاں دا علاج کرن واسطے میں اپنے پیغمبر نو آپ سیر کرائیے تے سیر بھی انج کرائیے جویں سکا پیو بھی نہیں کرا سکدا، انج تا دنیا دا بادشاہ بھی اپنی رعایا نو سیر گاہ بنا کے نہیں دے سکدا، جیویں اللہ نے اپنے محمد اکیلے واسطے سیر گاہ بھی بنا دیتی ہے اور سیر بھی آپوں کرا دیتی ہے تے سیر واسطے سواریاں بھی آپوں بھیج دیتی ہیں۔
پیغمبر دی سیر واسطے اللہ نے پیغمبر دے معراج واسطے اور پیغمبر دے دکھاں دے علاج واسطے سواریاں بھی آپ بھیجیاں نے، سیراں دا انتخاب بھی آپ کیتا ہے، جگہ تے مقامات دا انتخاب بھی خود کر کے فرمایا۔ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ اللہ نے زمین تے جڑی جگہ چنی ہے جتھوں میرے نبی دا معراج شروع ہوندا ہے، اس جگہ دا نام بیت اللہ۔ معراج کتھوں شروع ہے؟ حرم تو شروع ہویا، اور حرم او جگہ ہے جڑی پورے زمین تو افضل جگہ ہے، پوری روح زمین تو اعلیٰ جگہ ہے، پوری روح زمین تو اولا جگہ ہے، پوری روح زمین تو طیب جگہ، اطیب جگہ، طاہر تے اطہر جگہ اللہ نے جڑی چن کے محمد رسول اللہ دے معراج واسطے بنا دیتی ہے۔ اللہ فرماندا ہے اس حرم والی جگہ تو، اس بیت اللہ والے مقام تو محمد کریم نو میں چلایا الى المسجد الاقصی، اس جگہ تے کھن کے آیا جیڑی جگہ تمام انبیاء دا قبلہ رہی ہے۔ بیت المقدس تمام انبیاء دا قبلہ، اور 16-17 مہینے واسطے خود محمد پاک دا بھی قبلہ رہا۔ اس قبلے تو لے کے اس قبلے تک اللہ لے گیا، جس قبلے تو ابتدا ہوئی ہے وہ بھی قبلہ، تے جتھے محمد کریم دی جا کے مقام استضاء ہویا، جتھے مقام محمد رسول اللہ دا ٹھہرن دا ہویا، جتھے محمد رسول اللہ دا مقام صلاۃ بنیا، جتھے مقام جماعت بنیا، جتھے انبیاء دی آ کے ملاقات دا ذریعہ بنیا، او بھی قبلہ جتھوں چلن، او بھی قبلہ جتھے ٹھہرن۔ پھر قبلہ جڑا ہوندہ ہے پورے روح زمین دا مرکز ہوندہ ہے، اور خود محمد پاک تمام انبیاء دا مرکز ہے، مرکزی پیغمبر۔ اللہ اکبر، تمام انبیاء دا مرکز بن کے آمن والا پیغمبر، اس واسطے جیڑی شے چنیے مرکزی چنیے۔ قبلہ بھی مرکزی، بیت المقدس بھی مرکزی، تے محمد پاک بھی۔ اللہ اکبر، مرکز نو ہر چیز اللہ انج عطا کی تھی کہ او دی مرکزیت اللہ نے ہر مقام تے بحال رکھی۔ کسے جگہ تے اللہ پاک نے ادنا شاید انتخاب نہیں کیتا، جیڑی شاید انتخاب کیتا ہے جیویں محمد خود آلہ، انہیں محمد واسطے چیز بھی آلہ چنی۔ تا اللہ دے پاک پیغمبر واسطے اللہ نے ان قبلے نو چن کے ابتدا کرا دیتی سیر دی۔ وال جڑے ویلے اللہ دے پاک پیغمبر بیت المقدس دے اندر آ کے پہنچ دے، اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے پہلے زمین تے مختلف قسم دیا چیزاں دکھائیں، زمین تے مشاہدے کرائیں، زمین تے قدرت مناظر دکھائیں، تے اللہ فرماتا ہے میرا پیغمبر میں تینوں سیر کیوں کرا رہا، اے میں تیری تبدیلی مرکز دی کیوں کرا رہا، اتھوں چلا کے اتھے کیوں لے کے آ رہا، لِنُرِيَهُ مِنْ آیاتنا۔ اے میرا پیغمبر میں تینوں اپنیاں نشانیاں وکھاونا چاہتا، آیاتنا میں تینوں اپنی پہچان کراونا چاہتا کہ میں کون، میں دسنا چاہتا کہ میں میرے نال دا کوئی نہیں۔ اس وقت اللہ معراج دے شروع دے اندر یہ جملہ بولے سبحان او دے نال دا
کوئی نہیں، او کسے جیاں نہیں تے کوئی اس جیسا نہیں، کوئی او دے برابر دا نہیں، کوئی او دا ہمسر نہیں، کوئی او دے نالو ڈاٹھا نہیں۔ اللہ فرماتا ہے سبحان، میں آج اس سیر کرائیے، میرے نال دا سیر کراون والا کوئی نہیں کائنات دے اندر، تے محمد دے نال دا سیر کرن والا نہیں کائنات دے اندر۔ بے عبدی سبحانہ کے اپنی افضلیت دا مقام دس دیتا، بے عبدی ہی آ کے اللہ نے محمد دا شان دس دیتا۔ سارے جاگ دے پہ ہو؟ یہ دو چار علی سبحان اللہ دا مطلب ہے باقی ستے پہ۔ اسرا بعبدہ لیلن، رات جڑی چنی او راتاں دی سردار، جڑی برات بنائی براتاں دی سردار، جڑی آیات بنائی آیاتاں دی سردار، محمد دی جڑی عادات بنائی عاداتاں دی سردار، صفات بنائی صفات عطا صفاتاں دی سردار، محمد دی ذات بنائی تے ذاتاں دی سردار، محمد دی آنات بنائی تے آناتاں دی سردار، حرکات بنائی حرکاتاں دی سردار، سکنات بنائی سکناتاں دی سردار، محمد دا حسن و جمال بنایا تو حسن و جمالاں دا سردار۔ اس وقت اللہ فرماتا میں اس وقت تینوں لے آیا میرا پیغمبر، لِنُرِيَهُ مِنْ آیاتنا، میں تینوں اپنی پہچانا کراواں کہ میں کتنے کمالاں دا مالک ہاں، کتنی قدرت دا مالک ہاں، کتنی طاقت دا مالک ہاں، کتنی وحدت دا مالک ہاں، کتنی احدیت دا مالک ہاں، کتنی سمدیت دا مالک ہاں، کتنی افضلیت دا مالک ہاں، کتنی شان دا مالک ہاں، کتنے مقام دا مالک ہاں، کتنا بڑا رحمان، کتنا بڑا حنان، کتنا بڑا منان، کتنا بڑا سلطان، کتنا بڑا یزدان، کتنا بڑا حمدان، کتنا بڑا کمال تے جلال میرے اندر موجود ہے۔ میں تینوں لِنُرِيَهُ اے ساریاں چیزاں وکھا کے اپنا کمال دکھاونا چاہنا کہ میرے نال دا با کمال کوئی نہیں۔ لوگ معراج نو سمجھی ودن قصہ، معراج نو کہ سمجھی ودن قصہ، مگر جڑی گل قرآن چاہے او قصہ نہیں ہوندی، قرآن وچ مسئلہ ہوندا ہے۔ اس ہر گل وچ اللہ کے دسنا چاہندا ہے؟ حضرت یوسف دا قصہ سناؤ ہا، یوسف زلیخا دا قصہ سناؤ ہا، معراج دا قصہ سناؤ ہا، ذوالقرنین دا قصہ سناؤ ہا، اصحاب کہف دا قصہ سناؤ ہا۔ اللہ دی قسم ایک قصے تے کہانیاں ہوندیاں جڑیاں تو تے میں تے ملا تے پیر بناویں، جڑی گل اللہ بیان کردا ہے او قصہ نہیں ہوندا، او امت واسطے مسئلہ ہوندا ہے۔ آج معراج چو مسئلے کڈھا پتہ لگ جاوے، معراج قصہ نہیں بلکہ مستقل مسئلہ ہے۔ لِنُرِيَهُ مِنْ آیاتنا، اللہ دے پاک پیغمبر سیر کردیاں منظر ویکھدیاں اللہ دی قدرت مناظر تے مشاہدے کردیاں جڑے ویلے بیت المقدس پہنچن اس لئے اپنی سواری تو اترن، اپنی سواری او جڑی جنت تو آئیے، سواری بھی کتھوں آئیے؟ جنت تو جڑی سواری آئیے۔ اللہ دے پاک رسول مقبول صلی اللہ علیہ وسلم نے اپنی سواری نو بن چھوڑے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے پہنچن تو پہلے بیت المقدس بھریا گئے، بیت المقدس بھریا گئے، چونکہ آمد ہوندی پئی محمد پاک دی، اللہ دا رسول جے آندہ پہ مناظر تے نظارے کر رہے، اللہ نے اپنے محمد تے استقبال واسطے ایک کمیٹی بنائی،
اللہ نے استقبال واسطے ایک وفد بنایا، ایک جماعت بنائی. وہ جماعت کیڑی ہے جڑی محمد دا استقبال کرن واسطے آئی ہے؟ وہ جماعت حضرت آدم بھی موجود ہیں، اس وفد یوسف علیہ السلام بھی موجود ہیں. یوسف علیہ السلام بہت سونا ہے، او دے حسن دے چرچے صورت یوسف وچ اللہ بیان کیتے ہیں، مگر محمد دے حسن نال نہیں مل سکدا. حسن یوسف دم عیسیٰ، حسن یوسف دم عیسیٰ ید بیضاداری، آنچ خوباں ہما دارن تو تنہا داری. شاعر نے خوب اللہ دے نبی دی صورت دا نقشہ کھینچا ہے. آدھا عیسیٰ علیہ السلام دے معجزے کٹھے تھی ونجن. حضرت عیسیٰ علیہ السلام دا ید بیضاء، ہاتھ دا سفید تے چمکدار ہو وجنا. یوسف دے حسن دیاں لٹکاں تے چمکاں تے لسکاں تے لشکار تے چمکار تے دمکار کٹھے تھی ونجن. اللہ دے پاک پیغمبر جدوں سامنے آویں، آنچے خوباں ہما دارند تو تنہا داری. ساریاں دیاں خوبیاں کٹھیاں تھی ونجن، ساریاں دے کمال کٹھے تھی ونجن، جلال کٹھے تھی ونجن، بخت جمع ہو ونجن، رخت جمع ہو ونجن، تخت جمع ہو ونجن، نسبت جمع ہو ونجے، عصمت جمع ہو ونجے، جلال جمالت کمالت عدارت ادارت صدارت وزارت اقامت دیانت شرافت حجت لجت منزلت منقبت عزت رفت بلندی تعلی تجلی تخلی کمال جلال تے بخت اقبال یعول مال تے صدق تے کال سب کچھ جمع تھی ونجے. تو تنہا داری او محمد پاکا، اللہ جیڑیاں تیرے وجود وچ خوبیاں رکھیاں سارے انبیاء کٹھے تھی ونجے، انہاں نو ایک ایک جمال کمال دیتا. تے محمد کلے نو 1,24,000 پیغمبر دے سارے کمالاں دا منبع بنا دیتا. چشمہ تے مرکز محمد کریم نو بنا کے بھیجا. او دے نال کون مقابلہ کرے؟ اس حسین محمد واسطے، اس جمیل محمد واسطے یوسف بھی آیا کھلے، آدم بھی پہنچائے، حضرت عیسیٰ بھی پہنچائے، حضرت موسیٰ کلیم اللہ بھی پہنچائے. خلاصہ کلام 1,24,000 یا کم و بیش انبیاء عیسیٰ علیہ السلام سمیت سارے بیت المقدس اکٹھے ہو گئے. اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جبریل امین نال جا رہے ہیں. اگو فرشتیاں دی ڈیوٹی لگی ہوئی ہے کہ بیت المقدس دے سارے دروازے بند کرو تے ہکو دروازہ کھلیا رہے، باقی سارے دروازے بند کر دیتے ونجن. جڑا فرشتہ دربان بنیا کھلے دروازے دے اتے جدی ڈیوٹی لگی ہوئی ہے، اللہ پاک نے انہوں آکھیا اج کرنا ہی جڑے دروازے تے تیری ڈیوٹی لگی ہوئی ہے اس دروازے دے اتے جڑے ویلے کوئی آکے دستک دے وے تے دروازہ کھٹکاوے انجے نہیں کھولنا جے توڑی تعارف نہیں کرنا. پہلے پوچھنا کہ آیا کون ہے. اگر جبریل بھی آ جاوے تے دروازہ نہیں کھولنا، پہلے اس جبریل کو لو پوچھنا تیرے نال کوئی ہے یا کوئی نہ. جے جبریل آکھے جے میرے نال ہے محمد پاک تے تا دروازہ کھولنا، ورنہ دروازہ نہیں کھولنا. جبریل امین اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو لے کے جا رہے نے. اگاں دروازہ کھٹکایا، اگے دربان نے پوچھا من انتا، تو کون ہے؟ ساری تواری عادت ہے اساں دے میں دروازہ کھٹکاؤ تے کون بندہ کیا دے میں دا کہ پتہ کوئی بکری ہے کوئی بندہ ہے یہ میں جو کھلا کر دے. نبی علیہ الصلوۃ والسلام دا دروازہ کھٹکیا نا تے آپ نے پوچھا من انتا کون؟ آدھا آنا. نبی پاک فرمایا من آنا. وہ آنا جو آدھا کھلی میں ایک کون ہوندہ ہے میں کون ہوندہ ہے نا دس تعارف کرا.
ہاں ہاں دروازہ کھٹکاؤ تے نال کے آکھیا کرو نہ دسیا کرو اس واسطے ایویں دروازہ کھلدا بولو بولو اج کل تو زنانی نو تعارف کراونا پوندا ہے دروازہ کھٹکاؤ نہیں کھول دی پہلے پوچھ دے دس کون تو جو آکھے میں اس نو کیڑا پتہ میں کون ہے کہ خیال ہے بھائی تعارف کراونا چاہیے سنت طریقہ اے ہے اچھا بہرحال اللہ دے پاک باز بندے پہنچن اگو دربان پوچھ دے من انت کون دے انا جبرائیل میں جبرائیل جڑا دروازے تے آیا کھلا آکھے کلے کوئی ہور بھی نالے آکھے نہیں میرے نال محمد پاک بھی نالے انہاں دن خدمت واسطے میں نال چلے آیا انہاں دا خادم بن کے نال میں چلدا پیا محمد مخدوم سید الملائکہ خادم بنیا ودے محمد پاک دا نور دا بنیا ہویا خادم تے بشر جڑا ہے او محمد سارے دا مخدوم او سردار بنے ہوئے میں محمد سردار نال آیا محمد مخدوم دے نال آیا اس ویلے فرشتے نے دروازہ کھولیا تے آکھا مرحبا اہلن و سہلن مرحبا اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑ ویلے میں اندر داخل ہویا جبریل اندر داخل ہویا تے پچھوں فرشتے نے دروازہ کیوں جس آونا ہا جے دی انتظار آئی وہ آ گیا آدم تو لے کے عیسیٰ تک پیغمبر آندے رہے دروازہ کھلیا رہا دروازہ کھلیا رہا جو اجے گل مکی نہیں اجے خاتمہ ہویا نہیں اجے خاتم النبیین کو نہیں آیا اجے ساری کائنات نبیان دی نبوت مہر مارن والا نہیں آیا اس وقت دروازہ کھلیا رہا تے جڑے ویلے محمد پاک داخل ہو گئے تے دروازہ بند ہو گیا اس وقت وہ دسنا چاہتے ہیں جو محمد تو بعد نبوت ختم ہو گئی ہے دروازہ اس وقت بند کیتا ہے جو کوئی وچ کانا کوشش بھی کرے آوے بھی صحیح تے اگو ہر شے بند پئی ہوئے کسے پاس ورن دی گنجائش نہ ملے اس وقت دروازہ نبوت دا دروازہ رسالت دا دروازہ ختم نبوت دا بند ہو گیا اللہ دے نبی گئے نے اندر ونجن تے ویکھن بادشاہ سارے نبی بیٹھے ہوئے سارے انبیاء موٹھے نے حسین نورانی چہرے حسین چہرے خوبصورت چہرے آکو ہر نبی سونا اللہ جس نو آپ نبی بنایا ہے وہ تو سونا ہے وہ ایڈا سونا ہے کہ او دے دور وچ دنیا دے سارے لوگ کٹھے ہوئے تے اس نبی دے متھے دے حسن نال مقابلہ نہیں کر سکتے اللہ کوئی نبی ایسا بھیجا نہیں جے دے حسن وچ عیب ہوئے تے جے دی لائٹ ہی ہک ہوئے وہ حسین ہوندا ہے بولو او تا دنیا دا بدنما چہرہ ہوندا ہے اس سچ بڑا عیب ہوندا ہے عیب بے شک اللہ دے طرفوں ہوندا ہے مگر ہوندا تا عیب ہے مگر اللہ فرماتا ہے جے دے سر تے میں نبوت دا تاج رکھنا ہوئے انہاں نو عیباں تو پاک کر دینا انہاں وچ عیب آوان ہی نہیں دیندا اے میں نہیں آدھا پہ حسان ہی ہوئے آکھے احسن من کلم ترکت عینو احسن من کلم ترکت عینو واجمل من کلم تلد النساء خلقت مبرئا من کل عیب اتنی تو سمجھ آندی پئی ہے نا خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء اللہ جڑے ویلے محمد پاک دا چہرہ بنایا ہے
حسان دا اج معلوم ہوندا ہے اللہ چہرے بناون والے محمد کریم کولوں آپ پوچھدا گیا ہے کنج تیرے ابرو بناواں، کنج تیرا متھا بناواں، کنج تیرے ہونٹ بناواں، کنج تیرے چہرے دی گلائی کر دیواں، کنج تیرے چہرے تے لالی رکھاں، کیویں تیرے رخسار تے انوار تے کمالات رکھاں۔ محمد انج بندا گیا جویں آپ چاہندا گیا، محمد انج بندا گیا جویں محمد آپ پسند کردا گیا۔ اس وقت محمد پاک کیا باقی تمام انبیاء ہر لحاظ نال ہر عیب تو پاک ہو کے دنیا تو آندے نے۔ اس وقت دروازہ بند ہو گیا، کیوں جڑے بے مثال پیغمبرن وہ سارے اندر چلے گئے نے، بے عیب پیغمبرن سارے اندر لگے گئے نے، وال پیغمبران دا پیغمبر بھی آ گیا، اماماں دا امام بھی آ گیا، رسولاں دا رسول بھی آ گیا، حسینہ دا حسین بھی آ گیا، جمیلہ دا جمیل بھی آ گیا، شریفاں دا شریف بھی آ گیا، ظریفاں دا ظریف بھی آ گیا، سعید جو اسد آ گیا، شریف جو اشرف آ گیا، جمیل جو اجمل آ گیا، کمیل جو اکمل آ گیا، نور جو انور آ گیا، اجدر آ گیا، اکبر آ گیا، اولا آ گیا۔ جدو آ گیا دروازہ بند گیا، جدو آ گیا تے کناتے چھا گیا۔ دروازہ بند ہو گیا ہے، تمام انبیاء بیٹھے، جبریل امین آدھا ہے سونے دا سردارا، اے آدم بیٹھے، اے عیسیٰ بیٹھے، اے یوسف بیٹھے، اے ادریس تے موسیٰ کلیم اللہ بیٹھے، اے ہارون علیہ السلام بیٹھے، اے یوشع بن نون بیٹھے، اے فلاں بیٹھے فلاں بیٹھے، تمام انبیاء موجود ہیں۔ نبی کریم فرمان دن میں جڑے ویلے انہاں دی جماعت ویکھی میں سوچ پائے گیا جو کوئی لگدا ہے نماز دا ویلا ہونا پہ، ویلا نماز دا ہے جو سارے نیک لوگ بولو اللہ دے رسول نو اتھے ہی نماز دا خیال آیا ہے۔ اساں تو سونجا دیکھاں جو چاند بندے لگدا ہے کوئی دیگ پکی پئی ہو سی، کیونکہ ساڈا تہاڈا خیال اس پاسے ہوندا ہے۔ اے خوشبو جڑی آندی پئی ہے نا، اے کوئی بریانی اتھے کچھ نہ کچھ ہویا ہے، وہ جڑا کام ویندا پہ او ختم تے اتھاں ہی بہ گیا تلی اے چاول مکا ساں تے تا اگے ویسا۔ مگر اللہ دے پاک پیغمبر فرمان دن میں ویکھے ایڈے عظیم لوگ آئے نے، وڈے عزت تے عظمت والے لوگاں دی جماعت کٹھی ہوئی ہے۔ آخر کوئی وقت نماز آلہ لگتا ہے، تارے سارے لوگ جمع ہوئے، اللہ دے نبی فرما دے میں ویکھے جو پتہ نہیں نماز پڑھیں دا کون ہے۔ تھوڑی دیر گزری تا جو جبریل آیا میرے سجے ہاتھ کو لو پکڑیا، ہاتھ دے اندر ہاتھ رکھ کے آتا ہے تقدم فصل بہم، سونے دا سردارا سچیندہ کے کھلائیں، اس مسلح تے ہور کسے نہیں آونا، آج تو ہی آ سکتا ہے۔ جتے محمد ہوئے اتے ہور مسلح امامت کوئی نہیں آندا، نہ کوئی ملہ آ سکتا ہے، نہ کوئی صحابی آ سکتا ہے، نہ کوئی نبی آ سکتا ہے، نہ کوئی پیر آ سکتا ہے۔ اس مسلح نے قیامت تک واسطے خالی رہنا ہے۔ جتے محمد آونگے 1,24,000 نبی اس مسلح تے قدم نہیں رکھ سکتا تے تو میں کونہ۔ جناب اگے آؤ نماز پڑھاؤ، تمام انبیاء توڑی انتظار اچ بیٹھے ہوئے، توڑی کمال دی گلے جبریل امین محمد پاک دا ہاتھ پکڑ کے آدن نماز پڑھاؤ، تے محمد پاک ابو بکر دا ہاتھ پکڑ کے آدن آج تو نماز پڑھا۔ او ویلا یاد رکھو نا، او ٹائم یاد ویلا اللہ دے نبی بیمار ہو ونجن تے نبی پاک اپنے صحابہ کرام نو حکم دے من مرو ابا بکر فلیسلی بالناس، آج میرے مسلح تے ابو بکری آونے غور کسے نہیں آونا۔ محمد پاک حجرے وچن تے ابو بکر مسلح تے آیا، توجہ ہے مسلح تے آیا، اللہ دے نبی بیت المقدس چنتے بیت المقدس مسلح
خالی پہ آئے اگے جبریل دے نماز پڑھاؤ اللہ دے پاک پیغمبر اگے ہوئے نماز پڑھاون واسطے ہاں اس معراج وچوں مسئلہ نکلیا اور مسئلہ کی نہیں دیا بھائی مسئلہ نکل آیا کہ جتھے محمد پاک آمن موجود ہومن حاضر ہومن ناظر ہومن اتھے کوئی نبی بھی نماز نہیں پڑھا سکدا مصلی تے نہیں آ سکدا اللہ دے نبی جدا ابو بکر نو آکھیا آپ حجرے وچھن اپنے حجرے مقدس دے اندر تشریف فرمان تے ابو بکر نو آکھیا تو میری خیر موجودگی نماز پڑھا دے ہاں اللہ دے پاک پیغمبر نے نماز پڑھائی ہے نماز پڑھائی ہے تے آپ نے فرمایا لا صلاۃ الا بفاتحۃ الکتاب نماز کوئی بھی اللہ ایسی نہیں رکھی جیسے فاتحہ نہ ہوئے محمد پاک نے فاتحہ پڑھی مگر 1,24,000 نبیاں نے نہیں پڑھی میں آکھا نا جو معراج چو مسئلے کڑھے ساں اور مسئلے گن دے ونجو 1,24,000 نبی نے فاتحہ کس پڑھی نازلی محمد پاک تے ہوئی ہے توجہ ہے سورت پہلی نازل ہوئی اقرا بسم ربک الذی خلق دوسری سورت نازل ہوئی مزمل تیسری سورت نازل ہوئی مدثر چوتھی سورت نازل ہوئی القلم تے پنجویں پوری سورت نازل ہوئی سورت الفاتحہ فاتحہ نازل ہو چکی ہے اور نبی دا فرمان بھی سن لو کہ نماز فاتحہ تے بغیر نہیں ہوندی اور پیغمبر نماز پڑھا رہے آپ تا فاتحہ پڑھ رہے ہیں مگر کوئی نبی نہیں پڑھ رہا نبیاں دی نماز ہوئی کہ نہ ہوئی اے نفلی نماز ہے اے کیڑی نماز ہے اے نفلی نماز ہے وقتی نماز ہے وقتی طور تے نبی دی امامت کراون واسطے امام الانبیاء بناون واسطے اللہ اے اہتمام کیتا وقتی نماز ہے نفلی نماز ہے فاتحہ نبی نے پڑھی باقی نبیاں نے اور فتویٰ لو تو وال اے سوچو تو فتویٰ کتھے جا رہے ہیں جے نبیاں دی نماز نہیں ہوئی تیری کیڑی بوتھی ہے نماز پڑھنا لی تو کیویں نماز پڑھ کے آتا ہے میری نماز ہو گئی ہے جدا نبیاں دی کو نہیں ہوئی تے تیری کیویں ہو گئی ہے اگر نبیاں دی ہو گئی ہے تا میری بھی آکھنا اچھا اگلی گل سن ابو بکر مصلی تے آیا نماز شروع ہو گئی ہے فاتحہ پڑھی جا چکی ہے اگے قرات شروع ہو گئی ہے نبی پاک دو بندیاں دا سہارا لے کے اندر آ گئے ابو بکر نو محمد پاک دی آمد دا احساس ہویا صحابہ دن جدو نبی پاک آوے نا مسجد خوشبو نال معطر ہو گئی دی خوشبو محمد پاک دی آئی ہے مصلی تو پچھانٹن لگن تے نبی کریم فرماندن مکانکا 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 کھلوتا رہے اپنی جگہ تے کھلا رہے مگر ابو بکر کھلوتا نہیں ادھے ماں کانا ینبغی لابن ابی قحافہ ابن ابی قحافہ دے پتر نو گل ڈھک دی بھی نہیں سجدی بھی نہیں کہ محمد آ جاوے تے میں مصلی نہ چھوڑا انج نہیں ہو سکتا محمد پاک اگے آ گئے ابو بکر محمد دے پیچھے تے باقی امت ابو بکر دے پیچھے حدیث چاہتا ہے نبی پاک نے اتھوں قرات شروع کی تھی جتھوں ابو بکر چھوڑی ہن فاتحہ محمد پاک ہی کو نہیں پڑھی تے پچھلیاں بھی کو نہیں پڑھی تے نماز ہو گئی ہے تے جڑے ملا فتویٰ لئی کھڑے آکھو انہاں ملوانیاں دی اپنی نماز کوئی نہیں اللہ دی قسم انہاں دی اپنی نماز کوئی نہیں اگر ہووے ہاں تا اے نبیاں دی نماز تے اعتراض نہ کرے نا اے سمجھدا ہے میں امام اعظم ابو حنیفہ تے اعتراض کر رہا امام ابو حنیفہ اللہ دی قسم محمد دی سنت دا عاشق بندہ گزرے
جڑا کائنات تک چھوڑ سکتا ہے مگر محمد دی حدیث نہیں چھوڑ سکتا. یہ جڑے ملا فتوا لاندے نا میں انہاں نو ابو حنیفہ دی جتی دی مٹی دے برابر نہیں سمجھدا. امام اعظم دی جتی دے برابر نہیں. میں انہاں نو امام اعظم دی جتی دی نوک تے رکھ کے اڑا دیواں مگر امام اعظم دی شان وچ کدے گستاخی برداشت نہ کراں. کیا خیال ہے بھائی؟ 14ویں صدی وچ جمدا پیا تے اعتراض ابو حنیفہ تے، اعتراض امام احمد بن حنبل تے، امام مالک تے، امام شافعی رحمہ اللہ تعالی علیہ مجمعین تے. ایسیاں ہستیاں تے اعتراض کر رہے ہیں جنہاں دی ابو حنیفہ دی الف نال ہی مقابلہ نہیں کر سکتا. اچھا اللہ دے پاک باز بندے محمد کریم نے نماز پڑھا دیتی. جبریل دے جناب آدم اے تیرا بیٹا محمد پاک ہے تساں انہاں دے باپ ہو. حضرت آدم علیہ السلام فرماندے مرحبا بی ابن صالح والنبی صالح، او میرا نیک بیٹا تیرے اتے اللہ دے سلام ہوون، او میرا نیک نبی صالح نبی تے صالح بیٹا بڑھ کے آونا لا. خوش آمدید خوش آمدید، مرحبا مرحبا مرحبا. ملاقاتاں کرائیاں گئیاں، ساری ملاقات ہو گئی ہے، نماز مکمل ہو گئی ہے. توجہ ہے؟ انبیاء جتھوں جتھوں آئین کتھوں آئین ہوں اے بھی وچوں مسئلہ نکل سی. کتھوں آئین؟ جنت دے مکاناں وچوں آئین. جتھے جتھے نبیاں دے مکان بنیاں، کوٹھے بنیاں، بلڈنگاں بنیاں، کوٹھیاں بنیاں، محلات جنت دے اندر بنیاں، اللہ نے ہر نبی نو اتھوں ٹوریا ہو، اتھوں چلایا جاؤ میرے نبی دا استقبال کر کے آؤ تاکہ او وعدہ پورا تھی ونجے جڑا میں عالم ارواح وچ تواڈے کولوں لیا ہا. او وعدہ قرآن وچ اللہ بیان کیتا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. انبیاء نو میں آکھیا جدا تواڈی زندگی وچ تواڈی موجودگی وچ میرا محمد پاک آونگے اس ویلے تساں اپنے آپ نو نبی نہیں آکھنا، امتی بن کے میرے محمد دے غلام بن جائے. اے تواڈا ساڈا وعدہ ہو گیا. محمد آونگے ول تساں امام نہیں رہنا، نبی نہیں رہنا، تساں امتی بن جاسو تے محمد تواڈا نبی بن جاسی. تساں مقتدی بن جاسو، محمد تواڈا امام بن جاسی. کسے دی دور وچ محمد پاک نہیں آئے، محمد پاک جدائن ساریاں دی وفات ہو گئی. ساریاں دی ایک عیسیٰ علیہ السلام زندہ ہے مگر آسمانہ تے دنیا تے کوئی نہیں. انہوں جسم سمیت اللہ اٹھا لیا تے جڑے ویلے اس زمین تے دوبارہ اترنا ہے اس لوگاں کو لو سننا ہے. لوگ آدھے ودے اسے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ. عیسیٰ علیہ السلام نے بھی اسے کلمے نو پڑھ لینا ہے. اس انج نہیں آکھنا لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، نہیں نہیں انج نہیں آکھنا. اس اپنی زبان نال بھی آکھنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ.
اس بھی محمد رسول اللہ دا اقرار کر کے ہکو عیسیٰ جس نے دنیا تے محمد دی نبوت دا زمانہ پاونا ہے تے اس نے اپنی نبوت دا اعلان چھوڑ کے محمد کریم دی نبوت دی تصدیق کر دیونی ہے تے باقی جتنے انبیاء ہیں وہ جڑے ویلے بیت المقدس سے چلا انہاں نو کٹھا کیتا ہے انہاں نو مقتدی بنوا کے اللہ پاک نے ثابت کر دیتا کہ محمد رسول اللہ دے آون تو بعد تہاڈی امامت بھی نہیں چلنی. توجہ ہے. جبریل امین نے اذان دیتی جدو نماز ہوئی نا جبریل اذان دیتی تے اس اذان وچ حیا توجہ ہے اس کہ اشہد ان محمد الرسول اللہ توجہ ہے اس محمد پاک دا نام ہے باقی انبیاء سارے بیٹھن کسے دا نام معلوم ہوتا ہے جبریل نے اے بھی مسئلہ وچوں کڈیا ہے کہ ہن محمد پاک دی نبوت دا زمانہ آ گیا ہے لہذا ہن اذان وچ صرف محمد تا رہ سکدا ہے آدم تو لے کے عیسیٰ تک کسے نبی دا نام بھی اذان وچ نہیں آ سکدا تے کلمے وچ بھی نہیں آ سکدا تے اے لمبیاں ٹاراں بدھی کھلا ہوئے اشہد ان امیر المومنین امام المتقین علی ولی اللہ علی میرے محمد دا غلام ہے میرے نبی دا خادم ہے جدو آدم تو لے کے عیسیٰ تک اذان وچ کسے دا نام نہیں تے علی دا کیویں آ سکدا ہے ہن ایتھے علی دا بھی نہیں آونا نبی دا بھی نہیں آونا اے ایڈی اچھی لمبی سر بن کے آتا ان امیر المومنین وامام المتقین وقاتل المشرکین علی ولی اللہ حجت اللہ علی الخلق. توجہ ہے وہ حضرت علی تا محمد دا لاج دلارا ہے محمد دا پیارا ہے مگر علی وچ محمد علی محمد تے محمد علی وچ علی محمد دا پیارا محمد علی دا پیارا تیرے تے میرے دل دا گزارا مگر علی کلمے وچ نہیں آ سکدا علی اذان وچ نہیں آ سکدا جے اذان وچ آونا ہویا محمد دی موجودگی تے باقی نبیاں دا ذکر بھی آ ونیا جدا نبیاں دا نہیں آیا جے اذان وچ پہلا نمبر آویا تو ابو بکر دا آویا جدا ابو بکر دا نام ہی نہیں لیندا جدا عمر اوہو لو کان بعدی نبی لکان عمر او عمر محمد دا ایسا غلام ہے جے بارے فرماندے جے میرے بعد نبوت دا دروازہ کھلنا ہویا تا اللہ نبوت دا تاج میرے عمر دے سر تے رکھ دے ویا جدا عمر دا نا اذان وچ کوئی نہیں عثمان میرے نبی دا دوہرا دماد علی دے گھر ایک بیٹی عثمان دے گھر دو بیٹیاں جے دو فوت ہو ونجن تے نبی پاک فرماوے جے اللہ میں نو 100 بیٹی دے ویا ایک فوت ہو ونیا تے دوئی دے دیواں او فوت ہو ویا تے 3 دے دیواں او فوت ہو ویا تے 4 لگے یگے بعد دیگرے لگاتار 100 بیٹی دا نکاح بھی میں کر کے دے دیواں عثمان نالو اتنا محمد راضی تے خوش مگر اساں کلمے تے اذان عثمان دا نام ہی نہیں لیندے کدے لے آئے کسے بولو کیوں جو بندہ نہیں کیونکہ محمد پاک آونجے تول نبوت اسے دی سنت اسے دی رسالت اسے دی ادارت اسے دی صدارت اسے دی اقامت اسے دی دیانت اسے دی عنایت اسے دی ہدایت اسے دی حجت اسے دی لجت اسے دی نظمت اسے دی نقمت اسے دی حشمت اسے دی صدارت اسے دی وزارت اسے دی نظر اسے دی عدل اسے دا فضل اسے دا علم اسے دا حلم اسے دا حکم اسے دا امر اسے دا نظر اسے دی بدر اسے دا فجر اسے دی قدر اسے دی جزا اسے دی ادا اسے دی ضیاء اسے دی وفا اسے دی حیا محمد دی ہو سکتی ہے اور کسے دی نہیں ہو سکتی. کیا خیال ہے بھائی؟ جبریل نے نہ لیا صرف
اذان وچ محمد پاک دا نام لیا ہے، لہذا مسئلہ نکل آیا نبی دے کلمے پڑھن تو بعد اذان تے کلمے وچ نبی دا نام تا استعمال کر سکدے ہور بولو۔ ابو بکر صدیق نال کائنات نو بڑا پیار ہے مگر کلمے چ اذان نہیں آ سکدا۔ حضرت عمر نال بڑا پیار ہے مگر کلمے اذان وچ نہ۔ عثمان نال دنیا نو بڑا پیار ہے مگر کلمے اذان وچ ذکر نہیں آ سکدا۔ علی نال میرے سمیت سنی قوم نو بڑا پیار ہے، توجہ ہے، چونکہ علی محمد دا صحابی ہے اور صحابہ سارے برحق ہیں، صحابہ سارے مومن، صحابہ سارے فائزین، صحابہ سارے مفلحون، متقون، صادقون، راشدون ہیں کہ نہیں؟ اللہ سارے نو کٹھا ٹکٹ دیتا جنت دا، اے وچوں وکھرا وکھرا تو میں کیتی ودیا، ٹکٹ اللہ سارے نو کٹھا دیتا ہے کہ سارے جنتی ہیں۔ جاگ دے پائے ہو؟ اللہ دے پاک باز بندے محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فارغ ہو گئے، اور اتھے تونی زمین علی سیر ختم ہو گئی ہے۔ اس نوادن اسراء اے سیرے تے بیت المقدس تو اگے جڑا سفر ہے انہوں معراج آدن، انہوں کیا آدن؟ معراج آدن۔ ہن معراج شروع ہون لگا، اللہ دے پاک پیغمبر چڑھن پہلے آسمان تے، سیڑھی لگی گئی ہے، اللہ دے نبی سیڑھی بسیڑھی چڑھ دے پہن، پہلے آسمان تے ملاقات ہوئی حضرت آدم کس نال؟ بابے آدم علیہ نبینا علیہ السلام دے نال۔ آدم علیہ السلام نے محمد پاک دا استقبال کیتا، مرحبا مرحبا دی آواز آئیاں، والدوے اسمان تے چڑھن اللہ دے پاک پیغمبر تے عیسیٰ علیہ نبینا علیہ السلام تے حضرت یحییٰ علیہ السلام، انہاں دو نبیاں نال دوے اسمان تے ملاقات ہوئیے، تریے اسمان تے حضرت ادریس علیہ السلام نال ملاقات ہوئیے، چوتھے اسمان تے حضرت یوسف علیہ السلام نال ملاقات ہوئیے، پنجویں اسمان تے حضرت ہارون علیہ السلام نال ملاقات ہوئیے، چھویں اسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئیے، ستویں اسمان تے ابراہیم خلیل اللہ۔ کتنے اسمان ہن بولو؟ تے ملاقات ہوئی ہر نبی نال ہر آسمان تے، توجہ ہے؟ اوئی نبی نماز پڑھ کے گئن کتھوں؟ بیت المقدس زمین تے کہ اسمان تے؟ زمین تے۔ انہاں نماز کتھے پڑھی؟ زمین تے۔ تے قبرہ کتھے ہوندیاں؟ نہیں، قبرہ آسمان تے ہوندیاں۔ تساں کوئی بندہ دفنا کے آئو؟ پہلے آسمان تے، دوے تے، تریے تے، چوتھے تے کوئی دفنا آئو؟ کتھے دفنائے وے؟ زمین تے۔ معلوم ہوندہ ہے بندیاں دیاں جسمہ واسطے قبرہ ہوندیاں زمین تے، بندیاں دے ٹکانے ہوندے عرش برین تے۔ آدم نال تا ملاقات ہوئی کہ آدم دا مسکن تھے، عیسیٰ نال ملاقات تا ہوئی جو عیسیٰ دا مسکن تھے، ہاں ہاں حضرت یحییٰ علیہ السلام نال ملاقات تا ہوئی جو مسکن تھے، یوسف علیہ السلام نال ملاقات تا ہوئی جو ٹکانا اللہ نے انہاں دا اتھے بنایا، حضرت ہارون نال ملاقات ہوئی جو ٹکانا اتھے بنایا، حضرت موسیٰ نال ملاقات ہوئی جو ٹکانا اتھے بنایا، حضرت ابراہیم خلیل اللہ او دے نال ملاقات ہوئی جو ٹکانا اللہ نے اتھے بنایا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تمام انبیاء نال ملاقات کیتی نے، والبیت المعمور تے پہنچن، ایک بیت اللہ، ایک بیت المقدس تے ایک بیت المعمور، جیڑا جتھے زمین تے بیت اللہ ہے اے دے سامنے بیت المعمور ہے، اے دے سامنے بیت المعمور ہے۔ اس بیت المعمور تے محمد پاک پہنچے نے، فرشتے محمد دے پیچھے کھلوتن تے محمد انہاں دا امام بڑے ہے۔ اللہ اکبر۔ بیت المعمور بھی ویکھیا، آسمان دیا سیراں بھی کیتیاں، نظارے بھی کیتے نے، حتیٰ کہ نبی پاک فرما دین مینوں ایک پاسوں بڑی خوشبو آئی ہے سونی جائی،
جنت دی ایک وادی بنی ہوئی ہے، جنت دی وادی بنی ہوئی ہے، اس وادی وچوں مینوں بھینی بھینی خوشبو آئی ہے، سونی سونی خوشبو آئی ہے، مزیدار خوشبو آئی ہے، میرا دل اس پاسے مچلاون لگ گیا ہے، میرا دل اس پاسے متوجہ ہون لگ گیا ہے، تا جو بہشت برین دے وچوں آوازاں آونیاں شروع ہو گئیاں، اے اللہ میرے اندر عشرت کدے بہت زیادہ ہو گئے، میرے اندر دودھ دیاں نہراں وگدیاں پئیاں، شہد دیاں نہراں چل دیاں پئیاں، پانی دیاں نہراں چل دیاں پئیاں، سلسبیل دیاں نہراں چل دیاں پئیاں، شرابن طہورا دیاں نہراں چل دیاں پئیاں، مونگے بھی بہت ہو گئے، دودھ بھی بہت ہو گیا ہے، شہد بھی بہت ہو گیا ہے، نعمت انعام تے پھل تے فروٹ ہی بہت زیادہ ہو گئے، اللہ میں بھری گئی ہاں، میرے اندر ان گنجائش باقی کو نہیں رہ گئی۔ اللہ نے جنت دے سوال دا جواب دے کے آکھا ٹھہر ون صبر کر صبر کر، ہر مومن مرد، ہر مومن عورت جس نے دنیا دے اندر شرک نہیں کیتا اس نے تیرے اندر داخل ہونا ہے۔ تیرے اندر کون آسی جس ہاں مشرک دی گنجائش اللہ رکھی کوئی نہیں، جی یقین نہ ہوئے تو 8واں سپارہ پڑھ گئے۔ اللہ فرماندا ہے لا يدخل الجنہ حتی یلج الجمل فی سم الخیاط، مشرک بندے دا جنت جانا اتنا محال تے مشکل ہے جی میں سوئی دھاگا جیسے تساں پاندے ہو تے کپڑے بناندے ہو، اس سوئی دے دک وچوں اس سوئی دے ناکے تے سوراخ وچوں جی میں اٹھ دا ونجنا مشکل ہے، ایویں بندہ مشرک ہوئے تے او دا جنت وچ داخل ہونا بھی یلج الجمل فی سم الخیاط، مشرک مر جاوے بھاوے نبی دا پتر ہوئے، بھاوے نبی دی بیوی ہوئے، بھاوے نبی دا پیو ہوئے، اللہ فرماندا جنت وچ داخل نہیں ہو سکدا، بھاوے مشرک پیر مر ونجے، بھاوے مشرک مرید مر ونجے، بھاوے مشرک وڈے کلھے والا مولوی مر ونجے، وڈیاں ٹاراں والا پیر مر جاوے، او دے مرید مر جاوے، اگر شرک دی حالت وچ مر گئے تا محمد کریم فرماندا ہے او بندہ کدے بھی جنت دا حقدار نہیں تے داخلہ ہوتا کوئی نہیں۔ اللہ جنت نو آدھا ٹھہر ون چلی ون، ہر مومن مرد جڑا موحد ہویا، جڑا خدا دا پست پرستار ہویا، رب دا پجاری ہویا، او مرد ہویا تے بھاویں عورت، اس نے تیرے اندر داخل ہونا ہے، ہر اس بندے نے داخل ہونا ہے جس نے میرا شریک نہیں بنایا، ہر اس بندے نے تیرے اندر داخل ہونا ہے جس بندے نے میرے برابر کسے نو بھی نہیں سمجھا، ہر کسے نو سمجھا تا میرے تو تھلے، ہر کسے نو سمجھا تا میرے تو تھلے سمجھا، میرے برابر بھی نہیں سمجھا، میرا ہمسر بھی نہیں سمجھا، میرا شریک بھی نہیں سمجھا، اور جے دے دل وچ میرا ڈر ہویا او دے دل نو میں قیامت تک واسطے محفوظ کر دے سا، او دے دل وچ کسے چیز دا ڈر کوئی نہ ران دے سا، اور جس میرے نال امید رکھی، اے اللہ دیاں تے جنت دیاں گلاں ہو رہی ہیں، جس نے میرے نال امید رکھی میں انہوں کدے مایوس نہیں ہون دیونا، میں اودیاں امیداں تے پورا اتر سا، میں اودیاں امیداں دے مطابق اودیاں جھولیاں بھر دے سا، اس وقت تو ٹھہر جاں تے صبر کر لے، تیرے اندر فلاوی داخل ہونا تے فلاوی ہونا، مگر انہا عقیدے نہ آلاؤنا تے تاں داخل ہونا، انہا شرطہ نہ آلاؤنا تے تاں داخل ہونا، او بیشت برین صبر کروان، تیرے اندر ہر اس بندے نے داخل ہونا ہے جس بندے دے دل چلا دی خالص توحید ہونی ہے، خالص ایمان موجود ہونا ہے، اور جنہ لوگاں نے عمل کرنا ہے تے نیک تے صالح عمل کرنا ہے، انہاں سارے بندیاں نو میں پورا پورا بدلنا بھی دیونا ہے تے پوری پوری میں انہاں نو جزا بھی،
میں انہوں نے جزا بھی دے سا جنت جدوں ایک گل اللہ دی سونی آکھن لگی اللہ میں خوش ہو گئی جے موحد میرے اندر آئے تو میں بولو معلوم ہو دے جنتی مشرکہ نو پسند نہیں کر دی جنت دی پسند دی موحد ہے اللہ دی پسند دی موحد ہے قرآن دی پسند دی موحد ہے رحمان دی پسند دی موحد ہے سجاد الرحمان دی پسند دی موحد ہے اللہ عمل دی توفیق عطا فرماوے